تمام اکابر جید علماء اہل حدیث، شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث، پروپرائٹر محمد اصغر یزدانی، رابطہ نمبر 03457111596۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اے نبی صلی اللہ علیہ وسلم، بے شک اساں نے بھیجا تانوں شاہد بنا کے، ومبشرا ونذیرا، اور مبشر بنا کے اور نذیر بنا کے، وداعیا الی اللہ بإذنہ، اور بلانے والا طرف اللہ دی ساتھ اس دے اذن دے، وسراجا منیرا، اور چراغ چمکدا ہویا۔ حضرات و حاضرین، اللہ احکم الحاکمین دی پر حکمت اور پر رحمت کتاب دے وچوں اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا 22واں سپارہ، سپارے دا رکوع تیسرا، سورت دا نام سورہ احزاب، سورت دا رکوع چھٹا۔ اللہ والو، وقت دی نزاکت دے پیش نظر کسے تمہید، تفصیل اور تطویل دی طرف نہیں جانا چاہتا، پوری دل جمینہ اور مکمل یکجہتی نال آج عرشاں والے خدا دا قرآن سنو اور مدینے والے مصطفیٰ دا سچا فرمان سنو۔ اللہ میری حاضری اور تساں تمام احباب دی تشریف آوری نو قبول فرما لے۔ اللہ رب رحمان دے مقدس قرآن دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تلاوت کیتا ہے، اس مقام ذیشان دے اندر اللہ رب رحمان نے آمنہ دے لال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ، گج وج کے تے پیار محبت نہ کہو نا صلی اللہ علیہ وسلم۔
رب کائنات نے جناب امام کائنات علیہ السلام دی اس مقام تے 8 صفات بیان کیتیاں نے. پہلی صفت میرے پیغمبر دی نبوت. نبوت بھی آمنہ دے لال دی صفت. اِنَّا أَرْسَلْنَاكَ. نمبر 2 رسالت بھی میرے مصطفیٰ دی صفت. کنیاں ہو گئیاں؟ شاہدن. کنیاں ہو گئیاں؟ وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا. میں اج اپنی معروضات نو یہ کوشش کراں گا کہ ان 8 صفات تے مرکوز رکھاں اور اپنے مضمون نو ان 2 آیات کے تحت محدود رکھاں. صدقے جاواں رب کائنات نے جناب امام کائنات علیہ السلام دی صفات علیاء اور اوصاف جمیلہ دا جدوں تذکرہ کرنا چاہیا تے سب تو پہلے میرے خدا نے میرے مصطفیٰ علیہ السلام نو بلان دا ول تے ڈنگ دسیا. مینوں تانوں جانچ دسی کہ سمندری والو تساں نے جدوں میرے محبوب نو بلانا ہووے تے نام لے کے نہیں بلانا، لقب نال بلانا یا صفت نال بلانا. سارے قرآن پاک دی ورق گردانی کر کے دیکھ لو. قاری بھی آئے نے تے بڑے بڑے حفاظ بھی آئے نے، علماء بھی آئے نے تے طلباء بھی آئے نے. قرآن پاک دے وچ عرشاں والے خدا نے یا آدم تے کیا یا نوح بھی آکھیا، یا ابراہیم بھی کہا، ارے یا موسیٰ تے یا عیسیٰ بھی کہا. لیکن جدوں میرے مصطفیٰ علیہ السلام دی واری آئی، میرے رب نے الفاظ بدل لے، کلمات بدل لے، انداز بدل لیا تے فرمایا یا ایھا النبی. میرے خدا نے میرے مصطفیٰ علیہ السلام نو بلان دا ول ٹنگ دسیا. قرآن سنتے جی کردا جے. ایک 26 سپارہ پڑھ لگا، آواز آندی ہے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا. اے دنیا دے لوگوں، وَتُوَقِّرُوهُ میرے پیغمبر
جناب محمد صلی اللہ علیہ وسلم دی توقیر بھی کریا جے، تعظیم بھی کریا جے، میرے محبوب دا احترام بھی کریا جے۔ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا، تے صبح و شام اپنے رب دیاں حمداں تسبیحاں بھی بیان کریا جے۔ پتہ یہ لگا قرآن دی نس تو کہ آمنہ دے لال علیہ السلام دی توقیر تعظیم کرنی اے جزو ایمان نہیں بلکہ عین ایمان ہے۔ کی مطلب جیڑا میرے مصطفیٰ دا احترام تے ادب نہیں کرتا اور گج کے بولو دا ایمان نہیں۔ اب سن لے ذرا ایک اور مقام، کنا کو احترام اور کس طرح دا احترام۔ اللہ میں تیرے قرآن تو صدقے تے صاحب قرآن دی شان تے احترام تو صدقے سپارہ نکل آیا جے 26 آواز آتی ہے، یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون۔ إن الذين يغضون أصواتهم عند رسول الله أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم۔ سن لے ذرا اگلا مقام، بڑے دھیان نہ سن لے۔ اللہ تعالی فرماتے ہیں ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون ولو انهم صبروا حتى تخرج الیہم لکان خیرا لهم واللہ غفور رحیم۔ او لوگ جڑے میرے محبوبہ حجریاں دے باہر کھلو کے تینوں آوازاں نام لے کے مار دینے، یا محمد یا محمد یا محمد اخرج علینا، آؤ جی باہر آ جاؤ۔ فرمایا کثرهم لا یعقلون، اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوبہ، اے جڑے تیرے نام لے کے تینوں آوازاں مار دینے، اے پاگل نے، اے دیوانے نے۔ اور میں ایک گل رب دا واسطہ دے کے تواڈے کو پوچھنا چاہنا وا کہ مدینے شہر وچ کھلو کے میرے پیغمبر دی گلی وچ کھلو کے پیغمبر دے حجرہ پاک دے باہر 1 فٹ کھلو کے جیڑا یا محمد کہندا ہے او تے پاگل ہے، تے جیڑا 4000 میل کھلو کے آندا یا محمد وہ عقل مند ہو سکتا ہے؟ اللہ سارے انو عقل مند بنا۔ میرے بھائی، ایک میرے پیغمبر دے نام دا احترام ہے، ایک میرے مصطفیٰ دی ذات دا احترام ہے، اور ایک میرے مصطفیٰ دی بات دا احترام ہے۔ اللہ اینا پروانیاں نو اپنے
مصطفیٰ دے نام دے احترام دی توفیق عنایت فرما، اللہ پیغمبر دی ذات دے احترام دی توفیق عنایت فرما، تے ربا آخر تے مصطفیٰ دی بات دے احترام دی توفیق عنایت فرما۔ اس دنیا دے خطے تے اگر تانوں انہاں چیزاں دا احترام ملے گا تے او اینا شمع رسالت دے اور ختم نبوت دے پروانیاں دے کولوں ملے گا۔ کوئی میرا نبی دے نام دا ہی احترام کردا ہے، دن رات چمدا ہے، صدقے جاواں جی صدقے جاواں، تے ذات دا احترام نہیں کردا، اور کوئی ذات دا کردا تے بات دا نہیں کردا، بات مصطفیٰ دی آ جائے دیگر دے اقوال نو اپناندا، امتی دے قول نو ترجیح دیندا مصطفیٰ دی بات تو۔ اہل حدیث دا عقیدہ تے مسلک ہے جیڑا مصطفیٰ دے نام دی توہین کردا ہے بے ایمان ہے، ذات دی کردا ہے بے ایمان ہے، تے بات دی کردا ہے وہ بھی بولو آ دیکھ لے ذرا میرے وال تکدا رہو، ایک صحابی ہے جنگل چ جا رہا ہے، نام دا احترام آندا میں راہ بھول گیا، ساتھیاں تو بچھڑ گیا، تے ایسا بھلا میں جنگل وچ چلا گیا۔ صحابی دا نام جے سفینہ رضی اللہ تعالی، مشکات وچ واقعہ موجود ہے۔ آندے نے جا رہا تے کی تکنا کہ اگوں شیر دا ملو چہرہ نظر آندا، جنگل دا بادشاہ دوڑتا آ رہا ہے، چنگارتا آ رہا ہے، میرے قریب آیا تے میں کیا جنگل دیا شیرا اور صحرا دیا بادشاہ اکھاں کھول کے تک لے، کان کھول کے سن لے، انا صاحب رسول اللہ، اور جنگل دیا شیرا میں تے مکی مدنی پیغمبر دا غلام ہوں۔ اللہ ذوالجلال دی قسم، صحابی فرماندے نے جدو جنگل دے شیر دے کن وچ مصطفیٰ دا نام پیا تے او شیر جیڑا کھان آیا میرے خون دا پیاسا بن کے آیا، او شیر تم ہلان لگ پیا، کدی میرے سجے کدی میرے کھبے، کدی میرے اگے کدی میرے پیچھے، اور میریاں چاکریاں کردا، میریاں خدمتاں کردا تے اگے پیچھے میرا ڈیفنس تے دفاع کردا، سارے جنگل وچ اور میری خادمی کردا جا رہا ہے، میری چاکری کردا جا رہا ہے، تے جدو جنگل دی سرحد میں عبور کر لگنا وا تے او شیر مینوں اپنی بولی چ انج ودیا کردا جویں مہماناں نوں میزبان ودیا کردے نے۔ پروانیو مولا دے نے جس دم شیر اٹھایا پنجا، طاقت رہی نہ گائی، میں اصحاب رسول اللہ دا اتنی بات سنائی،
سبحان اللہ جس ویلے آخو تسی بھی سبحان اللہ اور واہ سبحان اللہ جس ویلے سونا نام سنایا الٹا شیر سلامی ہو کر قدم دے ول آیا نعرہ تکبیر شان رسالت علامہ حبیب الرحمن یزدانی تے اتنا ادب درندے کیتا انسانا سمندری دیا اے انسان دی گل نہیں کر لگا حیوان دی کرنا حیوان دی نہیں درندے دی کرنا اتنا ادب درندے کیتا سن کر نام گرامی جلدی سر قدماں وچ رکھیا جویں مرید سلامی جنگلاں تے درندے میرے پیغمبر دے نام دا احترام پہ کردے نے اللہ تینوں بھی توفیق عنایت فرما دیکھا رب نے اے تے آکھیا یا ایھا النبی لما تحرم ما احل اللہ لک تبتغی مرضات ازواجک واللہ غفور رحیم اے کیا یا ایھا النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم ومأواہم جہنم وبئس المصیر پروانے ہو کیا ہے یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک اور پروانے ہوئے کیا ہے کہ یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر اور خدا دی توحید دیو مستانیو اے تے رب نے کیا ہے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا اے رب نے کیا ہے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تکبیر مولانا حبیب الرحمن یزدانی رب فرما رہے یا ایھا النبی اج دے بعد میرے پیغمبر دا نام لے کے آواز مارنی صدقے جاواں قربان جاواں رب نے احترام مصطفیٰ دی تعلیم دے دیتی ہے اور گل سنو بڑے بڑے سیانے آئے ہو پتر اپنے پیو دا نام لے کے آواز مارے حلال دا ہوندا بولو ڈردے ہو کچھ جی آکھے ابا جی ابو جی فلاں جی آکھو گے بڑا نیک بچہ ہے حلال دا تربیت چنگی ہوئی ہے ماں باپ چنگے نے بچہ بڑا مؤدب ہے نام لے کے جے شاگرد استاد نو آواز مارے تے حلال دا ہوندا تے میرے بھائی جے امتی نبی دا نام لے کے آواز مارے تے وہ بھی حلال دا رہندا نبی دا لقب مصطفیٰ دی صفت یاد رکھو میرے رب نے ایدی تلقین کر دیتی ہے قدم قدم تے یا ایھا النبی انا ارسلناک اے
اے میرے محبوبہ انا ارسلناک اساں نے تینوں رسالت دیتی ہے دسیا رب نے کہ نبوت دیواں تے میں گلاہ رسالت نہ سرفراز کراں تے میں میرے محبوبہ قیامت تک دے لوکاں نوں دسنا چاہنا وا کہ تیری ذاتی اپنی کوئی چیز بھی نہیں تینوں نک دتا تے میں تیرا اپنا نہیں تیرا اپنا بنایا نہیں دند دیتے تے میں اکھاں دتیاں تے میں سر دتا تے میں ہاتھ دیتے تے میں پیر دیتے تے میں انگ انگ دتا تے میں لوں لوں دتا تے میں اے سونیا میں تینوں نبوت دتی رسالت دتی تے میں دتی شاہد بنایا تے میں بنایا مبشر بنایا تے میں بنایا نذیر بنایا تے میں بنایا داعی اللہ بنایا تے میں بنایا سورج بنایا تے میں بنایا چند بنایا تے میں بنایا میرے بھائی رب نے شروع چ لفظ انا اس واسطے آندا انا ارسلناک قرآن سنتے جی کردا جے جتھے اہم مسئلہ ہوندا میرا رب لفظ انا نہ دا آغاز کردا ہے قرآن نازل کرنا نا تیرا فرماندا نے انا انزلنا فی لیلۃ القدر ایک اور موقع انا انزلنا فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم امرا من عندنا انا کنا مرسلین اجے نہیں سمجھے کدے تے اللہ اتارے فرمایا انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا میرے ربا کی دیتے اتارے دس دیتا کی دیتے اتارے اور سن لے ذرا حوض کوثر دا مسئلہ آیا میرا رب پھر فرماؤں انا اعطیناک الکوثر پھر لفظ انا ہوندا اور مکہ ہو گیا فتح خوشیاں بڑیاں نے مصطفیٰ لو اللہ فرماتے ہیں انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمتہ علیک ویہدیک صراطا مستقیما میرے بھائی دیکھیا انا ہو رہا ہے کون انا اے زمین تے آسمان دا پیدا کرنے والا انا ارے کون انا اے سورج تے چند دا خالق تے مالک انا او کون انا اے ندی تے نالے موزن کرنے والا انا او کون سمندری والے انا اے باغات تے فصلات شاداب بنان والا انا کون انا سونے تے چاندی دیا کانا پیدا کرنے والا انا او کون انا اپنے آدم دی توبہ قبول کرنے والا انا کون انا اپنے نو دی کشتی جودی پہاڑ تے لگان والا انا ارے کون انا اپنے خلیل نو چیخا چو بچان والا انا کون انا اپنے خلیل نو چھری تھلیو بچان والا انا کون انا اپنے اسماعیل نو چھری تھلیو محفوظ رکھن والا انا او کون انا اپنے
موسیٰ نو نیل تو پار نگان والا انا کون انا اپنے زکریا نو عصمت عطا کرن والا انا او کون انا ڈگے کوچا یوسف نو کڈ کے تختاں دا مالک بنان والا انا اور کون انا اپنے موسیٰ نو سوریا کو بچان والا انا اور کون انا آمنہ دے لال نو یتیم پیدا کر کے ستا آسمانہ دی سیر کران والا انا میرے بھائی بس کر یار اِنَّا أَرْسَلْنَاكَ آخو سبحان اور تواڈے آقا دی اج صفتاں بیان ہو رہی ہیں اہل حدیثو اللہ تعالی سمع رسالت دا سچا پروانہ بنائے اِنَّا أَرْسَلْنَاكَ تینوں رسالت دیتی ہے سونیا میں تینوں رسول بنایا پڑھو ہاں کلمہ لا الہ اگے کی ہے محمد الرسول اللہ نرا محمد بن عبداللہ نہیں بلکہ محمد الرسول اللہ بھی نے اہل حدیثاں دا مسلک نوٹ کرو محمد بن عبداللہ دے نرے قائل نہیں اور سگوں ساڈیا بھراوا تینوں بھلیکھا پی گیا جے تو رسول اللہ دا قائل ہووے تے پھر تقلیداں دے پھا اپنے گل چ نہ پاوے اہل حدیث جتھے محمد بن عبداللہ دے قائل نے اوتھے محمد الرسول اللہ دے بھی قائل نے اور انہاں تے جدوں دا کلمہ پڑھیا دوسرے دے ہاتھ وچ نتھ پھڑان تے جی کردا ناراض نہ ہونا میں تے اصلاح واسطے آیا کوئی تلخی نہیں کوئی ترشی نہیں کوئی تبرہ نہیں کوئی گالی گلوچ نہیں اے اہل حدیث دا سٹیج ہے اتنے جو بات ہوئے گی اصلاح واسطے ہوئے گی تیری ہمدردی تے خیر خائی واسطے ہوئے گی گالیاں میرے بھائی کسی اور کو سن لئی میں اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا کہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو میں تے حاضر ناظر نہیں منتا دوستا تو حاضر ناظر بھی مننا ایتھے بھی مننا زندہ مننا موجود مننا تے پھر دوسرے دی تقلید کرنا ذرا اپنے گریبان چ منہ پا کے سوچ میں تے عقیدہ رکھنا کہ آقا وفات پا گئے نے میرے پیغمبر دی رسالت دا سکہ قیامت تک چلے گا اب بولو قیامت تک کوئی قیامت دیا دیواروں تک نہ نبی آ سکتا ہے نہ وحی آ سکتی ہے نہ کتاب آ سکتی ہے نہ شریعت آ سکتی قیامت دیا دیواروں تک چلے گا تے میرے مصطفیٰ دی رسالت دا سکہ چلے گا نبوتی مور چلے گی اور چلتی ہے کہ نہیں بولو بابا جناب فوت ہو گیا ہے کہ زندہ ہے بولو اب میرے ہاتھ میں دیکھو ایک نوٹ نکل آیا اتنے بابا بیٹھا یہ قبر کتنے ہے بولو گج کے بولو گج کے یہ قبر کراچی ہے فوت ہویا سی سن 48 اور میں پوچھنا وہ نام دا سکہ چلتا کہ نہیں اور میرے آقا وفات پا گئے مدینہ منورہ چ میرے مصطفیٰ دی قبر ہے زندیاں دی نہیں ہوندی آقا تے دنیا تو چلے گئے نبی دا سکہ قیامت تک چلے گا
ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ. دیکھیے جذبات جوان نے، عمر پرانی ہے، جذبات نوے نے. اللہ انہاں بابا جی دے جذبات نو شرف قبولیت نہ نواز. میرے بھائیو، انا ارسلناک، رسالت پیغمبر دی منیا تے او دے تقاضے بھی پورے کرنے پین گے. جتھے پیغمبر بٹھا دے بہ جا، جتھے چکا دے چک جا، اور جتھے چلا دے چل جا، جتھے کما دے کم جا، جتھے میرا پیغمبر تینوں اٹھا دے اٹھ جا، جتھے لٹا دے لیٹ جا، جتھے ہسا دے ہس جا، جتھے نبی روا دے رو جا. اے ہے رسالت منن دا مانا، اے ہے کلمہ پڑھن دا مانا کہ کلمہ تے مصطفیٰ دا پڑھنا، مذہب کسے ہور دا مننا. اہل حدیث ایسی بے انصافی بد دیانتی دی اجازت دے سکتے؟ اِنَّا ارسلناک، رسول تے بڑے آئے نے. آدم بھی نبی ہے، اور نوح بھی رسول ہے، خلیل اللہ بھی نبی ہے، ذبیح اللہ بھی نبی ہے، اور میرے بھائی کلیم اللہ بھی رسول ہے. اور بھی بڑے نبی آئے نے، پر صدقے جاواں اور میرا مصطفیٰ جڑا نرا نبی نہیں جے، نرا رسول نہیں جے، خدا دی قسم نبیاں دا نبی جے، رسولاں دا رسول جے. بولو رسولاں دا امام الانبیاء جے، سید الانبیاء جے. میرا پیغام کمال کردا جے نرا نبی ہوئے. نبی تے سارے ہی آئے نے، آمنہ دا لال نبیاں دا نبی بن کے آیا. اس واسطے رب نے آکھیا، فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ. ترجمہ سننا، ترجمہ سننا. میرے رب نے عالم ارواح وچ سارے نبیاں کولوں وعدے لے نے. اے آدم، نوح، دوسرے تیسرے چوتھے پنجویں، جی اللہ جی. فرمایا نبیو میں تواڈے سراں تے نبوتاں دے تاج رکھ دیواں، تانوں میں کتاباں دے دیواں، تانوں شریعتاں دے کے تے زمین تے بھیج دیواں. اللہ جی پھر کی ہے؟ فرمایا تواڈیاں نبوتاں دیاں موہراں چلدیاں ہون. اے میرے نبیو تواڈیاں شریعتاں دا نظام نافذ ہوے. اے میرے نبیو تواڈیاں کتاباں دا نظام نافذ ہوے. ثم جاءکم رسول مصدق لما معکم. اے میرے نبیو کسے تواڈے دے وقت وچ ایک نبی آ جائے، آمنہ دا لال آ جائے، پیکر حسن و جمال آ جائے، صاحب شرف و کمال آ جائے، تسی کی سلوک کرو گے؟ رب جی تسی دس دیو سانے کی سلوک کرنا ہے؟ فرمایا لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ. اے نبیو تساں اپنی نبوتاں دیاں موہراں نہیں چلانیاں، اپنے سکے نہیں چلانے، بلکہ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ. او تساں سارے نے آمنہ دے لال دا تابعدار بن جانا ہے. ہن میں پوچھنا وا کہ جدوں کوئی نبی بھی اپنی نبوت نہیں چلا سکتا، میرے مصطفیٰ دے آ جان دے بعد، اور بولو دسو کسے مولوی دا، کسے امام دا، کسے مفتی دا پھر فتویٰ چل سکتا ہے؟ اِنَّا أَرْسَلْنَاكَ. وہ ایک بار سبحان اللہ کہو گے، زمین تو لگ کے آسمان تک دا سارا خلا جڑا رب دی رحمت نہ بھر جائے گا. خدا دی رحمت قریب آ جائے گی، شیطان نٹھ جائے گا. اِنَّا
ارسلناکا، اے میرے محبوبہ میں تینوں کلاہ رسالت نہ سرفراز کر دیتا ہے کہ رسالت ایسی عطا کی دی ہے کہ کشانگیر رسالت ہے، کائنات کی رسالت ہے، آفاق کی رسالت ہے، اور قیامت دیاں دیواراں تک اور کسے نبوت کی گنجائش چھڈی۔ پھر رسول ایسا با کمال بنایا کہ میرے بھائی، میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے کمالات دا مقابلہ 1,24,000 یا کم و بیش نبی مل کے بھی کر سکتے نہیں۔ بلکہ میرا دعویٰ ہے، میں اگلے دن اسے علاقے چ دسیا سی کہ جیڑا واقعہ معراج مصطفیٰ دا کمال ہے کہ کسے اور نبی نو نصیب ہویا، اور میرے بھائی کمال ایسا ہے، صدقے جاواں قربان جاواں، قدم قدم کمال ہے، نفس نفس کمال ہے، دم دم کمال ہے، اٹھنا بیٹھنا کمال ہے، چلنا پھرنا کمال ہے، لیٹنا کمال ہے، سونا کمال ہے، کھانا کمال ہے، پینا کمال ہے، پہننا کمال ہے، اتارنا کمال ہے، میرے بھائی ہنسی کمال ہے، خوشی کمال ہے، رونا کمال ہے، میرے مصطفیٰ دی ہجرت کمال ہے، مصطفیٰ دی پیدائش کمال ہے، میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی معراج کمال ہے، میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے جہاد کمال نے، غزوات کمال نے، نماز کمال ہے، حج کمال ہے، روزہ کمال ہے، صدقات کمال نے، سپہ سالاری کمال ہے، میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دا اور خطبہ کمال ہے، خطابت کمال ہے، امامت کمال ہے، گویا کہ لو لو کمال ہے، انگ انگ کمال ہے۔ نبی ہووے تے جا ہوا، بولو نبی ہووے تے جتھوں لنگدا گیا رنگ لاندا گیا، اے نہیں جتھوں لنگدا گیا فصل اجاڑدا گیا، لوگاں نوں لٹدا گیا، جیباں کٹدا گیا، میرا مصطفیٰ جتھوں لنگدا گیا رنگ، پیر ہووے تے جا ہووے اور مرید بننا جے تے جے پیر دا بنو، اویخ جا رہی میرا پیر ہجرت دی رات، ہائے ہائے پہلو گھروں نکلے کمال ویکھنا ہی، رب فرماندے نے میرے محبوبہ جی جی رب جی نکل جاؤ نہ تے مدینے چلے جاؤ، نال صدیق نو لے لو، اللہ میں نکلا کیویں، باہر تے چار چفیرے دشمناں دا پہرا، تلواراں لہرا رہی نے، فرمایا میرے محبوبہ اپنی مٹھی چ مٹی لے کے تو سٹ دے، اللہ کندھاں اچیاں نے اتنے چھت پیا ہے، دروازہ بند ہے کتھوں سٹا، اے میرے سونیا نبیا تیرا کام ہے مٹھی چ مٹی لے کے سٹ دینا تے میرا کام ہے ساریاں نو انیا کر دینا۔ میرا نبی نکلیا بخریت نکلیا بخیر نکلیا، یہ بھی میرے مصطفیٰ دا کمال ہے اور رب ذوالجلال دی قدرت ہے، ہاتھ میرے مصطفیٰ دا ہے، اتوں نکلے نے صدیق نو نال لیا، غار وچ گئے نے، غار وچ گئے نے تے پیچھے مشرک آئے نے، میرا نبی غار وچ مشرکاں نو نظر آیا، گج کے بولو، میرا نبی غار وچ پیا مشرکاں نو نظر آیا، یارو مشرکاں نو نبی غار وچ نظر نہ آوے تے مزار وچ کیویں نظر آوے؟ جھوٹ بولتے ہیں جڑے آندے نبی مزار چ سانو دسدا نہیں دس سکتا، اوتھے بھی کمال، اور بولو ایتھے بھی کمال ہی کمال ہے۔ میرے پیر و مرشد علیہ الصلوۃ والسلام صدیق دی گود وچ لیٹ گئے، سر نبی دا گود صدیق دی ہے تے آقا سو گئے، اور میرے نبی دسو ہاں سمندری والے ہو
دشمن دی گود وچ نیند آندی ہے لگے میرے آقا نے اکھاں پٹیاں فرمایا میرے صدیق کی گل ہے عرض کیتیاں میرے محبوبہ کسے موزی نے ڈنگ ماریا کسے موزی نے فرمایا کوئی گل نہیں اور ہسپتال بھی نال نال ہی ہے ہسپتال بھی نال نال ہے میرے پیغمبر نے اپنے لباں دے تھوکڑوں صدیق دی ہڈی دے اتے لایا لان دی دیر تے درد مک گیا چاول بہتے کھوا رہے تقیرہ اسی کرنے گلے تھوڑے بیٹھے بلے بادشاہ میرے بھائی میں دسنا چاہنا کہ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے تھک لایا درد تر گیا درد تر گیا اے نبی دا کمال ہے رب ذوالجلال دی قدرت ہے اور میرے بھائی دیکھ لانا ذرا اگے آنا سراغا پیچھے جانا ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو قتل کرنے واسطے جانا ہے یہ بھی پتہ لگا کہ نبی دے قاتل بھی ایسا وہ قاتلوں دا ٹبر کو نواں نہیں جے انہاں دا کو نقشر دے لو کتھے جا کے ملدا ہے آندا ہے ابو جہل جے مصطفیٰ دا سر لے آوے 100 اٹھ دیواں گا تے جے صدیق دا بھی لے آوے گا تے 100 اٹھ اور دیواں گا اور صدقے جاواں صدیق تو مصطفیٰ دے سنگ مل گیا تیرے سر دی قیمت ہو پہ گئی جڑی مصطفیٰ دے سر دی پئی دھد پانی آندا واسطے ہی رب دا مینوں رحم دے اپنے اے کیا آندا دتا رہن دے گا تے میری قدر تینوں ادو جاپے گی جدو حلوائی تینوں پٹھی دے اتے کڑائی چپا کے رکھ دے گا اے دتا جب تک میں پانی دا قطرہ تیرے وچ رواں گا میں تینوں سڑن نہیں دیواں گا صدیق بھی آندا سونے جب تک میری رگاں چ خون ہے میری جند وچ جان ہے محبوبہ میں تیری شان وچ آنچ نہیں آن دیواں گا سونیا تینوں کوئی تکلیف نہیں پہنچن دیواں گا صدقے جاواں اے دا کوڑا جڑا اے زمین چ تس جاندا سراغا دہائیاں دیندا محبوبہ میرے واسطے دعا کر جو میرا کوڑا باہر نکل آئے تے میں تواڈے تے حملہ نہیں کردا میرے پیغمبر نے دعا کیتی کوڑا باہر نکل آیا پھر نیت خراب ہو جاندی ہے پھر تس جاندہ ہے پھر دعا کرتے ہیں باہر نکل آندا ہے پھر نیت خراب ہو جاندی ہے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے انج کر کے کیتا فرمایا جا تینوں معاف کر دیتا ہے اور ایک ویلا آئے گا سراغا کسرا تے کیسر فتح ہون گے تے اودے کنگن تینوں پہنائے جان گے پتہ یہ بھی لگا اور جڑا سچا نبی ہے او دی پیشین گوئی بھی سچی ہے نبی دی سچے دی پیشین گوئی بھی سچی ہے میرے بھائی اگے گئے ایک خیمہ لگا بولو ایک خیمہ ایک بڈھی جی مائی بیٹھی ہے تے ویڑے دے وچ ایک بکری بجی ہوئی ہے میرے پیغمبر علیہ السلام فرماتے نے اے بی بی اینا پراؤنیاں نو مسافراں نو کوئی کا روٹی ہے تے کھوا دے پانی ہے تے پیا دے جنگل چ بیٹھی ہے آندھی ہے وے مہمانوں میں انہاں راواں تو صدقے جاواں جنہاں راواں تو تسی تر کے آئے ہو پر میرے گھر کھان نو بھی کچھ نہیں تے پین نو ہی میرے آقا فرماتے نے بی بی آؤ جڑی بکری بنی چوک کے پیا دے آندھی ہے وے پراؤنیوں رات تک رہو شام تک رہو تے میرا خامد جڑا چراغا چ بکریاں چران گیا ہے وہ چراغا تو چرا کے لے آئے گا میں بکریاں دودھ والیاں چو چو کے پیا دیواں گی اے بکری کمزور ہے لاگر ہے دودھ نٹھ گئی ہے اے دودھ نہیں دیندی میرے آقا علیہ السلام فرماندے نے اے مائی اسی تے مدینے دے مسافراں کون رات تک رہے کون شام تک ٹھہرے اساں تے اگاں جانا سفر لمبے نے پینڈے ساڈے لمبے نے مائی آندی ہے پھر میرے مہمانوں
میں تواڈے راہاں تو صدقے جاواں جدوں دی ایڈے میں پیدا ہوئیاں تیڈی ہوئیاں اج تک ایڈے سونے مکھڑے میرے ویکھن چ نہیں آئے میرے آقا فرماندے نے مائی او جڑی بکری ہے سانو چون دی اجازت دے دے ہاں جی یہ تواڈے چہرے ویکھن تے بڑے سونے نے گلاں تسی عجیب کردے ہو تے میں آنی ہاں دودھ نہیں دیندی تسی آندے ہو چون دی اجازت دے دے میرے آقا فرماندے نے چون دی اجازت دے مائی آندی ہے جاؤ چو لو مائی آندی ہے جاؤ حاجی صاحب اوے وہابیاں دا پیر جڑا جنگل چ بیٹھی مائی بڈھی کولوں بکری چون دی اجازت منگدا تے جے سمندری دا پیر ہوندا تے نہ بکری رہندی نہ مائی رہندی قلعہ بھی خالی تے خیمہ بھی میرا پیر ہے جڑا کلی مائی کولوں اجازت منگدا ہے تیرا پیر ہے جڑا مریدری نو بھی نال ہی لے جاندا ہاں دیکھیں فرق کنا میرے آقا نے جا کے تھڑاں نو ہتھ لایا اور تھڑ خدا دی قسم کئی مہینیاں دے سکے دودھ ہو گئے دودھ ہو گئے آکھو سبحان اللہ سمندری والیا تیرے پیر نے ہاتھ لایا تھن سکے دودھ ہو گئے مائی نے آ پانڈا انہیں سمجھا کھچیاں کھچیاں کو تار نکل آئی ہونی ہے نکی جی پیالی لے آئی دودھ نہ بھر گئی اور لیا برتن ایک اور لے آئی دودھ نہ بھر گیا اور لیا مائی برتن ایک بالٹی لے آئی دودھ نہ بھر گئی اور لیا برتن ایک کجا پیاسی لے آئی ہوئی دودھ نہ بھر گیا اور سارے برتن کر دے پر گئے تھن بھی پرے نے حوانہ پریا دودھ مکدا نہیں تے تھن سکدا نہیں میرے بھائی میرے پیر مرشد نے ساتھیاں نو پیایا مائی نو رجایا آپ بھی پیتا ٹھڈ بھی پر گئے برتن بھی پر گئے تے تھن بھی میرے آقا علیہ السلام اتوں تر گئے تے میں سیرت دی کتاب وچ پڑھیا اور بکری میرے مصطفیٰ دے جان دے بعد 1 سال نہیں 5 سال نہیں 10 سال نہیں 15 سال نہیں 18 سال زندہ رہی ہے تے 18 سال دودھ دیندی رہی ہے ایک کمالی میرے مصطفیٰ دا بابا جی اندر کر کے منزل ایک جگہ تے پہنچیا نبی حقانی رستے اوپر تنگو اندر ڈٹھی ایک زنانی محبت اس نام بتاو سی مسکین نمانی گھر وچ بکری بننی ہوئی لاگر درد رجانی کچھ کھاون پیون کارن چیز تیرے گھر گائی کچھ نہ حاضر صدقے جاواں مائی نے عرض گزاری میرے آقا نے تھڑا نو ہتھ لایا دودھ ہو گئے بھانڈے پر گئے تے چھڈ گئے تنگی فاقے سارے برکت شاہ برارا سارا ٹبر دودھ پیا پیوے گزرے نے سال 18 میرے پیغمبر علیہ السلام اتنے با کمال نے اور سج کے جاواں جتوں لنگ دا گیا رنگ لاندا گیا بی بی حلیمہ فرماندیاں نے رضی اللہ تعالی عنہا
اللہ ذل جلال دی قسم کہندیاں نے کہ میرے بچے جڑے روز بکریاں چلان جاندے نے ایک دن کھڑے پہ گئے آندے نے اما جان اساں اپنے ویر محمد نوں نال لے کے جانا ہے. میں کہیا وے پترو نہیں میں نہیں بھیجنا, مینوں تے باہر چراگاہ وچ بھیڑیے دا خطرہ ہے کہ میرے لال محمد نوں نقصان نہ پہنچا دے. وہ کہندے نے اما جی نہیں گھبران دی لوڑ نہیں, اسی بھی حفاظت کران گے. اما جی نال بھیج دیو, اسی اپنے ویر نوں ذرا سیر و تفریح کرا لے آئیے. اما جی فرماتی ہے پترو لا جاؤ, لیکن دوپہر لگن تو پہلو میرے لال محمد نوں گھر چھڈ جایا جے. کہندے نے اما جی ٹھیک ہے, بچے نوں لے جاندے نے, میرے پیر نوں نال لے جاندے نے. اما جی اپنے بچے نوں توڑ دیندیاں نے, چراگاہ وچ لے جاندے نے. دوپہر لگ جاندی ہے تے میرے آقا واپس نہیں آوندے. مائی حلیمہ نوں تے بی بی سیما نوں فکر لائق ہوندی ہے, نہیں جا سیما اپنے ویر دا جا کے پتہ تے لیا. دوپہر بھی لگ گئی ہے تے نہیں آئے تیرے ویر لے کے تیرے ویر محمد نوں. سیما پیچھے پیچھے جاندی ہے تے جا کے چراگاہ وچ ویندی ہے تے محمد کھڑے ہوئے نے تے نال دوسرے ویر بھی کھڑے ہوئے نے تے اوتے بدل نے سایہ کیتا ہویا. نعرہ تکبیر. کہندی ہے وے ویرو ماں نے اڈیق کے مینوں بھیجیا ہے, سانوں تے بڑی فکر سی, بھیڑیے دی فکر ہے, چیتے دی فکر ہے, نہیں تے پھر سانوں دھپ دی فکر سی بڑی. اس واسطے میں لین اپنے ویر محمد نوں آئی ہاں تے بھرا دینی بھین سیما تینوں کی دسیے. اج تے نظارہ ہی آ گیا ہے, بڑا نرالا جہا ہے. اج منظر ویکھن چ آیا ہے کہ جدوں دے اسی ویر نوں لے کے آئے ہاں, جدوں دا سورج چڑھیا جتھے جتھے ویر محمد جاندا ہے اوتھے اوتھے نال بدلی دا سایہ جاندا ہے. اج تے ساڈی موج بن گئی ہے, سانوں بھی دھپ نہیں لگی. جتوں لنگدا گیا رنگ میرے بھائی اے دے ساڈا رسول اللہ. وہابیو تانوں وہابی ہونا مبارک. لاکاں دے پیر بھی ویندے ہو تے ساڈا پیر بھی ویکھ لو. میرا پیر محمد جیڑا آمنہ دا لال, او تیرا بھی کو پیر ہے تے مینوں بھی وخال. میرا پیر و پیر جس چن نوں سی چیریا, انگلی جا کیتی فٹ ہویا لیرو لیرا. اپنے بھی پیر دا تو دس مینوں حال. میرا پیر محمد جیڑا آمنہ دا لال, اور میرا پیر پتھراں نوں کلمہ پڑھا گیا. سیر اسمانہ کر راتوں رات آ گیا تے قرآن چہی نعمت بخشی رب ذل جلال. میرا پیر محمد جیڑا آمنہ دا لال. فاطمہ دا ابا نانا حسن تے حسین دا, اور فاطمہ دا ابا نانا حسن تے حسین دا, دنیا نو ول دس گیا رہن سین دا. اور ڈر گئیاں قسمتاں جو رل بیٹھے نال. میرا پیر محمد جیڑا آمنہ دا لال. اب پڑھ کے قرآن شان ویخ میرے پیر دا, نبیاں دی لڑی وچوں موتی ہے اخیر دا. صدیق تے فاروق ستے نال بالو پالے. میرا پیر محمد جیڑا آمنہ دا لال. سن لو لوگو سمندری دیو, اے وہابیاں دا پیر جے, بشیر بھی نذیر لال ہے, بدر منیر جے. اور تو پاویں چنگا گاؤ پاویں کٹ گالے. میرا پیر محمد جیڑا آمنہ دا لال. آواز آتی ہے ارسلنا کا شاہدہ, اے میرے محبوبہ جی جی رب جی میں تینوں شاہد بھی بنا کے بھیج دیتا ہے, سونیا گواہ بنا دیتا ہے. اللہ جی کا گواہ بنا دیتا ہے. فرمایا میں تینوں گواہ بنایا اپنی
توحید دا گواہ بنایا تینوں گواہ بنایا اپنی جتائی دا گواہ بنایا تینوں گواہ بنایا اپنی تنہائی دا گواہ بنایا تینوں گواہ بنایا جنت دوزخ دا گواہ بنایا تینوں گواہ بنایا پہلے نبیاں دی نبوت دا بنایا تینوں گواہ بنایا پہلے رسولاں دی رسالت دا بنایا تینوں گواہ بنایا پہلیاں کتاباں دا بنایا میں تینوں گواہ بنایا اے میرے محبوبا میں حوروں غلمان دا گواہ بنایا میں تینوں گواہ بنایا اپنی یکتائیاں دا گواہ بنایا تو سب تو پہلے کوئی صفات چڑھ کے یہی گواہی دیتی سی اشہد اللہ الہ اچھی بولو اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ سمندری والیا رب دا واسطہ دے کے میں جواب لینا چاہنا وا کہ گواہی تو ہی دن کہ نہیں دس کلمہ نہیں تو کدی پڑھیا پڑھو ہوں گج کے پڑھو اشہد اللہ اوے گواہی میرے مصطفیٰ نے صفات چڑھ کے دیتی تے نبی 23 سال گواہیاں دیندا رہا اشہد اللہ الہ تسی پڑھ دیو کہ نہیں تے ہن میں تیرے کو ایک فیصلہ لینا انصاف نہ دینی اہل انصاف آئے ہو اہل دیانت آئے ہو اہل امانت آئے ہو اہل توحید دا اجتماع ہے اہل حدیث کا اتنا بڑا اجتماع ہے اہل سنت کا مجمع ہے اہل حق کا اجتماع ہے اور میرے بھائی اہل فکر کا اجتماع ہے اہل دانش کا اجتماع ہے اہل انصاف دی دنیا میں انصاف نہ جواب لینا چاہنا وا کہ تو ہی گواہی او دینا جڑی گواہی میرے مصطفیٰ نے صفات دیتی مکے دیاں گلیاں چ دیتی اور طائف دیاں وادیاں چ دیتی مدینہ منورہ دے منبر تے چڑھ کے دیتی تو بھی او گواہی دینا ہے تو بھی او کلمہ پڑھنا اشہد اللہ الہ تے میں پوچھنا وا نبی شاہد تے تو ہی شاہد بن گیا ہے اور جے تو ہر جگہ گواہ بنا کے حاضر ناظر نہیں اللہ ذوالجلال دی قسم نبی بھی ہر جگہ حاضر ناظر نہیں گل سمجھو گواہی دین والا ہر مقام تے موجود ہوندا نہیں تے کلمہ پڑھنا اج دے بعد چھڑ دیو جڑے ہن تسی آئے ہو کوئی فیصلہ باتوں آیا کلمہ پڑھدا اشہد اللہ الہ بیٹھا سمندری ہے وہ فیصلہ باد ہے بھی بولو جڑے اتنے آئے ہوں گھر بھی ہے وہ بال بچے بھی بیٹھے ہو بولو ہوں واڈی بھی کرتے ہو پہ سہاگا مارتے ہو پہ پانی دے ہو پہ گواہ تے ہے ہو تسی اللہ تمہیں سمجھ عطا فرمائے پتہ لگا گواہ واسطے ہر جگہ موجود ہونا ضروری میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام 4 اتوار چوں گزرنے نے تے ہر بندے نے گزرنا ہے ایک عالم ارواح ہوندا ہے ایک عالم دنیا ہوندا ہے ایک عالم برزخ ہوندا ہے اور ایک عالم حشر تے نشر ہوندا ہے میرا یہ دعویٰ کہ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام جدو عالم ارواح دے سن ہر جگہ موجود نہیں سن عالم دنیا تے ہر جگہ موجود نہیں سن قبر وچ گئے ہر جگہ موجود نہیں حشر وچ جایا ہر جگہ موجود نہیں قرآن سنتے جی کرتا جی آ دیکھ لینا انا ارسلناک شاہدا موسیٰ پیغمبر کوہ طور تے گئے تے رب کی ہوندا مسئلہ سن لو اپنے عقیدے صاف کر لو تے قرآن سن کے لہلا جاؤ کھلکھلا جاؤ اللہ فرماندے نے وما کنتا بجانب الغربی اذ قضینا الی موسی الامر وما کنت
كنت من الشاهدين. اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو موسیٰ علیہ السلام میرے نبی غربی کو دور دے جانم سن اے سونے تو اتھے نہیں سے گج کے بولو تو اتھے وما كنت من الشاہدین. بی بی مریم پیدا ہو گئی نے جو انہوں دی کفالت دا جھگڑا پا جاندا ہے. کوئی آندا میں پالنا ہے, کوئی آندا میں پالنا ہے. فرمایا تسی جھگڑو نہ تے کرے پالو. کرے پہ لگ دے لے زکریا نبی دے نال قرآن نکل آندا ہے. اللہ فرماندے نے وما كنت لديهم اذ يلقون اقلامهم ايهم يكفل مريم وما كنت لديهم اذ يختصمون. اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے جدو کرے پاندے سن تو ادو انہاں دے وی کول دنیا تے آیا سے تے ہر جگہ موجود نہیں سے. جدو مکے سے ادو مدینے نہیں سے, جدو بدر وچ سے ادو احد وچ نہیں سے, جدو احد وچ سے ادو خندق وچ نہیں سے, جدو خندق وچ سے ادو حنین وچ نہیں سے, جدو حنین وچ سے ادو خیبر وچ نہیں سے, جدو گھر وچ سے ادو مسجد وچ نہیں سے, جدو بازار وچ سے ادو حجرے وچ نہیں سے, اور جدو زندہ سے قبر وچ نہیں, اج قبر وچ نہیں, اج زندہ نہیں. اج میرا مصطفیٰ قبر وچ تے سمندری اچھی بولو سمندری عالم عصر وچ جانا. جدو حوض کوثر تے ہونا, پل صراط تے نہیں ہونا. جدو پل صراط تے ہونا ادو جنت چ نہیں ہونا. اللہ کرو مسئلے دی سمجھ عطا فرما. انا ارسلناک شاہدا, میں تینوں شاہد بنایا. سمندری والیا اپنے عقیدے دی اصلاح کر لے, اور نبی تے دنیا تے بھی موجود ہوئے تے ہر جگہ موجود ہوندا. ایک نبی نے تیری ملاقات نہ کراوا, قرآن سن لے. وتفقد الطير فقال باجا بجے کتوں آئے جتیاں چکن واسطے سلاح نہ کر لیے پیو باجا باجے فرق بٹھا دے. وتفقد الطير فقال ما لي لا أرى الهدهد أم كان من الغائبين لأعذبنه عذابا شديدا أو لأذبحنه أو ليأتيني بسلطان مبين. اللہ قرآن کے نور نال انہاں دے سینے منور فرما. سن لینا قرآن اللہ دا نبی جڑا اے ویندا اے حاضری لاندا اے تے وچ ہود ہود نہیں. اچھی بولو ہود ہود نہیں. ایک گل پوچھنا, او جڑا سب کچھ جاندا ہوئے, جنوں ہر چیز نظر آندی ہوئے, اونوں حاضری لان دی لوڑ ہے نہیں. بولو نہیں. دوسری گل نبی آندا, کون آندا اچھی بولو. نبی آندا یزدانی نے جی آندا, میرا باپ نے جی آندا, میرا دادا پردادا نے جی آندا. رب دا قرآن آندا جے تے نبی دی زبان جے, رب دا قرآن جے تے نبی سلیمان جے. کی آندے نے مال یا لار الہد ہد, لوگوں مینوں ہد ہد نہیں دسدا. پتا لگا جتے ہد ہد سی اوتھے نبی نہیں سی, جتے نبی سی اوتھے ہد ہد نہیں سی. تیرے والی ہر تھائی ہوندے مریدا رات نو جتھے تو منجی تے سونے اسی نال ہی ہونے. آخو معاذ اللہ, خدا دی قسم. ایک مولوی نے اپنی کتاب تو لکھے, کتاب بازاروں ملتی جی, وہ نام ہے ملفوظات. سمجھ گئے اے مریدا اسی منجی تے بھی نال ہی ہونے. آخو معاذ اللہ, نام کھاوا تے میری وہ سزا جڑی چور دی سزا ہے. اے جتھے تسی سوندے ہو اسی نال ہی ہونے تے نبی آندا لار الہد ہد. ہد ہد نہیں دسدا, جتھے ہد ہد اوتھے نبی نہیں, جتھے نبی ہے بولو تے ہد ہد. اے رب دا قرآن.
الرحمان اور شان صاحب قرآن پیغمبر زمان. میرے بھائی غصہ چڑھ گیا، بولو غصہ آندے لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَعْذِبَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُبِينٍ. آلو ہد ہد جی مار مار کے چمڑی لا دے گا، کھل پٹ دے گا، اولا اصبحنہو یا ذبح کر دے گا، اولا یاتینی بسلطان مبین. یا کوئی اپنی غیر حاضری معقول وجہ بیان کرے گا، یا گلا کر رہنے تے آ جاندہ ہے. فمکث غیر بعید فقال تو بما لم تحط به وجئتک من سبع بنبأ یقین. اللہ دا پیغمبر غصے وچ خود خود آ جاندا ہے، آندا ہے اللہ دے نبیا جڑیاں خبراں میں لے کے آیا ہاں انہاں خبراں دا تینوں پتہ ہی نہیں. جتھے سبا ہے اوتھے نبی نہیں، جتھے ملکہ بلقیس ہے اوتھے سلیمان. اللہ دا قرآن پڑھو لکھو نوجوانوں بڈھیو، میں خدا را اپیل کراں گا کہ کل تو لگ کے سادے ترجمے والا قرآن پڑھنا شروع کر دیو. جڑا سادے ترجمے والا قرآن پڑھ لگ پوے گا قسمت ماڑی نہ ہوئے مشرک نہیں رہ سکتا. اب بولو بدتی رہ سکتا؟ قسمت نہ ماڑی ہوئے دیانتداری ہوئے شرک نہیں رہ سکتا تے بدت رہ سکتی. اچھا سب آج گیا سر جناب میں اتھوں آیا اے کی رہ کے آیا خبریں کی لے آیا تے گل بڑی سننے والی جے سونے دے پاؤں لکھن والی ہے. آندا جناب انی وجدت امراتن تملکہم وعوتیت من کل شیء ولہا عرش عظیم وجدتها وقوما یسجدون للشمس من دون اللہ وزین لهم الشیطان اعمالهم فصدهم عن السبیل فهم لا یهتدون. اکیلے کیا جناب میں ویکھیا اتھے ایک ملکہ بلقیس اودی قومی وجدتها وقومها یسجدون للشمس من دون اللہ. میں ویکھیا او بی بی بلقیس جڑی ہے تے اودی قوم او اللہ دے علاوہ سورج دی پوجا پہ کرتے ہیں تے مینوں غیرت آئی ہے او کدی پوجا کرنی چاہیے ہو تے جواب دیندا ہے اللہ یسجدون للہ. آکھو سبحان اللہ. آندا اللہ یسجدون للہ، اللہ یسجدون للہ. او سمندری والیا ایڈی کو سریا تیرا ایڈا کھوپرا ہے نکی جی سری والا ہوندا اللہ یسجدون للہ. اے ہو دو داندا جنا اللہ دی پوجا کیوں نہیں کردے؟ سورج دی کیوں کردے نے؟ سورج تے وہ نہیں پیدا کیتا ہے اور جن نے پیدا کیتا ہے وہ دی کیوں نہیں کردے؟ میرے بھائی میں دسنا چاہنا وا کہ ہد ہد نو شرک وارا کھاندا تے تانوں کھاندا. سارے بولو اج وعدہ کرو کہ اج دے بعد شرک برداشت نہیں کریں گے. ہاتھ کھڑے کر کے وعدہ کرو اج دے بعد شرک برداشت کریں گے. اب بولو بدعت برداشت کریں گے. جڑا کرے گا ہد ہد تو بھی کیا گزرے ایڈا کو پیندائی چکیرا. اللہ اینا ایڈے ایڈے ٹھڈاں والیاں چکی راہ کو ہی سبق حاصل کروا دے. ویکھ لا کتنی غیرت اللہ دی توحید تھی. اور قبراں دے پجاریوں
قبراں دے سوداگروں تے قبراں دے بیپاریوں اس پرندے دے کولوں ہی عقل حاصل کر لو. آندا اللہ یسجد للہ. خدا دی قسم جے لکھا من سونا ہوئے تو میں لکھ کے لے جاؤں. آندا اللہ یسجد للہ. اور میرے رب نے ہد ہد کلام نو اپنے قرآن وچ درج کر دیتا. اللہ یسجد للہ. آکھو سبحان اللہ. اللہ یسجد للہ. اے اللہ دی پوجا کیوں نہیں کردے؟ جن نے پیدا کیتا ہے وہ اگے کیوں نہیں چکدے؟ اور مخلوق اگے کیوں چکدی ہے؟ میرے رب نے تے آکھیا چکنا نہیں. اچھی بولو چکنا. چکیں گا تے خالق اگے چکیا کر اور مخلوق اگے چکنا. میرے بھائی دیکھ لا، ایک شیر، ایک اونٹ، ایک کتا، ایک بلا، یہ سارے کھاندے نے کہ نہیں؟ جیڑا ڈنگر ویکھو اونٹ ویکھو گے تے پٹھیاں دے اگے سر چکاندا ہی، سر سٹ کے پٹھے کھاندا. شیر جڑا چک کے گوشت کھاندا. اور ہاتھی ایڈا جانور ہے اور سنگ زمین تے سٹدا، اپنا متھا اگے رزق دے چکاندا. میرے بھائی اونٹ ایڈا جانور ہے، اے جدو پٹھے کھاندا اپنا منہ جڑا پٹھے اگے سٹدا. کھوتا گھوڑا کھاندا، کتا بلا کھاندا، اپنا سر دے اگے چکاندا. جدو تیری میری واری آئی انسان، میرے رب نے آکھیا او یزدانی، او مولانا الیاس، اے حاجی صاحب، اے فلانے ملنگ جی، ذاکر جی، تسا روٹی اگے اپنا متھا نہیں سٹنا. اللہ کی کرا کیویں کھاواں؟ فرمایا تیرے 2 فٹ لمبی باندھ دیتی ہے، برکی توڑ کے منہ چ پا لے. اے میرے ربا گل کی ہے؟ آواز آتی ہے یزدانی گل ہے، روٹی اگے نہیں چکنا، روٹی دین والے اگے چکنا ہے. کدے اگے چکنا؟ بولو. روٹی اگے نہیں چکنا، روٹی دین والے اگے چکنا ہے. نماز فجر دی ویا، نماز زور دی ویا، نماز عصر دی ویا، نماز مغرب دی ویا، نماز عشاء دی ویا، نماز جمعے دی ویا، نماز عید دی ویا. اور ویکھ لے ساری نمازاں وچ سجدے وی ایک جنازے دی نماز ہے. اللہ گل کی ہے وچ سجدہ کوئی نہیں. آواز آتی ہے یزدانی گل ہے کہ سجدے دی جنازے دی نماز ہے، سجدہ کوئی نہیں. اس واسطے کہ او دے اگے میت پئی ہوندی ہے. منجی اتنے 4 فٹ اچھی میت پئی ہوندی ہے تے نماز جنازے دی میں سجدہ ختم کر دیتا ہے تاکہ میت دے اگے بندہ چکے نہ. اور میں پوچھنا سمندری والیا، رب دا واسطہ دے کے جواب لینا چاہنا وا، جدو میت زمین تو 4 فٹ اچھی ہے ادو تے چکن دی اجازت نہیں، تے جدو 4 فٹ تھلے تر جائے پھر کیویں اجازت ہے؟ مولا دنے مشرکا غیران دے در تے سر جھکانا چھوڑ دے. آکھو سر جھکانا عمل تمل کے غیران دیاں رب نو رسانا چھوڑ
چھوڑ دے ولیاں سجدے رب نو کیتے تو ہی سجدہ رب نو کر او سجدہ کر کے رب دا تو سرخرو ہو کے تے مر ولیاں نہیں اے آکھیا تو سجدہ قبراں تے کر او مشرکا ولیاں اتے بہتان لانا چھوڑ دے ارسلناک شاہدا میں تینوں گواہ بنایا تو قیامت نو گواہیاں دے گا وَيَكُونَ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا نوح نبی نو اللہ پوچھیں گے تو میرا پیغام توحید دا پہنچایا کہ نہیں کہیں گے اللہ میں پہنچا دیتا ہے ابن کثیر نے واقعہ لکھیا ہے تو اللہ دی امت کو لو پوچھیا جائے گا جنہیں نہیں منیا اور کہیں گے توبہ اللہ توبہ ساڈے کو تو تیرا نوح نبی آیا ہی نہیں اللہ فرمان گیا میرے نوح نبی یہ تو انکار پہ کر دینے کہ تیرا کو گواہ ہے وے اللہ میرا گواہ ہے آخری پیغمبر دی امت محمدیہ پیش کی جائے گی پوچھا جائے گا اور دسو میرے نوح نبی نے میری توحید کا پیغام پہنچایا کہ نہیں اللہ پہنچایا اسی آکھیں گے اللہ پہنچایا تے نوح نبی دی نہ مننے والی امت کہے گی اللہ اسی انہاں دی گواہی نہیں مانتے تے ادو حاضر ناظر نہیں سن پتہ لگا ٹبر دیا کڑیاں انہاں نال جا کے ملتی ہیں اللہ اسی نہیں مانتے ساڈے ویلے وچ نہیں سن اور تسی کیوں گواہی دیندے ہو اسی آکھاں گے اور بولو اسی آکھاں گے اللہ اسی نوح نبی دے وقت وچ نہیں سا پر اساں تیرا قرآن پڑھیا تیرے نبی دا فرمان پڑھیا تیرے قرآن نے دسیا نوح نبی آیا 950 سال وعدہ کیتیاں تے مارا کھٹیاں اللہ سی ادو پاویں موجود نہیں سا پر تیرا قرآن پڑھ لیا او دے وچ جو پڑھیا سچ اللہ فرمان گیا تہاڈا ہور بھی کوئی گواہ ہے امت آکھے گی اللہ ساڈا گواہ ساڈا پیغمبر ہے وَيَكُونَ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا اے میرے محبوبہ میں مبشر بھی بنایا میں نذیر بھی بنایا تو جنت کی خوشخبری سنا دے کام کرو گے تو جنت وچ جاؤ گے نماز پڑھو گے تو جنت وچ جاؤ گے روزے رکھو گے تو جنت وچ جاؤ گے قرآن خوانی کرو گے تو جنت وچ جاؤ گے صدقہ خیرات کرو گے تو جنت وچ جاؤ گے اور رب دے گھر بناؤ گے تو جنت وچ جاؤ گے نذیرہ میں تینوں نذیر بنایا مندے کم کرو گے تے دوزخ میں جاؤ گے میرا نبی ڈران واسطے بھی آیا گل سن لینا پروانیا وداعیا اللہ باذنہ وسراجا منیرا اے میرے محبوبہ میں تینوں داعی اللہ بنایا میری دعوت دیندا جا پہاڑاں تے چڑھ کے بھی گلیاں چ پھر کے بھی بیت اللہ چ آ کے بھی طائف دی وادی وچ پتھر کھا کے بھی میری تو دعوت دیندا جا تلوار ہون گیا پتھر چلن گے کنڈے کھلرن گے مخالفت ہون گیا دشمنیاں ہون گیا پر میری دعوت وچ کوئی کمزوری نہ ہون دیویں ساری دنیا مخالف ہو جائے لیکن میرے مصطفیٰ نے خدا دی توحید جھنڈے نو سر نگو نہیں ہون دیتا اور سنا سمندری والا جڑا خدا دی توحید دا جھنڈا نبی میرے نے سر نگو نہیں ہون دیتا اللہ ذوالجلال دی قسم ہے اسی خنجر کھا کے مارا کھا کے توحید دا جھنڈا سر نگو نہیں ہون دیتا وسراجا منیرا اے میرے محبوبہ میں تینوں سورج بھی بنایا تے چاند بھی بنایا
اللہ لو جی گل ذرا جلدی تختیاں تے نوٹ کر لو. اللہ سورج اگے ہے, چند اگے بھی چڑھتا ہے, تو نہ کنوں بنا. فرمایا یزدانی او آسمان دا سورج دن چڑھتا رات چھپ جاتا, آسمان دا چند رات چڑھتا دن چھپ جاتا. میں ایسا چند سورج چڑھان والا وا نبوت دا رسالت دا جیڑا قیامت دیا کندا تک چھپے ہی نہ. میرے پیغمبر دا چند سورج رسالت نبوت دا قیامت دیا کندا تک چڑھیا رہے گا. ایک شعر نے کیا واندا جہانوں کی رحمت ہے تیری نذیری, زمانوں کی نعمت ہے تیری بشیری. جہاں پاک ہو ظلمتوں سے سراپا تو بدر تو جائی سراج منیری. ساڈے بابا جی آندے میں سب نبیاں کی سرور عالم. کیڑیاں کیڑے ہوئے کتوں نکل آتے ہیں. سب نبیاں کی سرور عالم عالی منصب پایا, عبد المطلب دے کر اندر چن مبارک آیا. پیرا کانی چند نورانی جدم چانن لایا, رات سے آئی کفر مکالے ڈیرا دور لگایا. داعین اللہ باذنہ وسراجا منیرا. سمندری والا ایک اور بات نوٹ کر لے آخری, اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا, اور جب قیامت تک میرے مصطفیٰ دی نبوت دا چل چڑھے ہے, رسالت دا سورج چڑھے ہے, تے قیامت دیا کندا تک کسے پیر فقیر امام دا دیوا بل سکدا. اہل حدیث بلن دیں گے یار زندہ صحبت باقی. میں الفاظ اتفاق کا ختم کرنا. اللہ میرے تو تانوں اپنے قرآن مصطفیٰ دے فرمان تے عمل رفیق عطا فرمائے. کوئی نہ جائے اور باجے باجے دعا کر کے جانا, تے نہ جڑے رہ گئے نے چندہ دے کے جانا. الحمدللہ رب العالمین. ہاں عبد المجید صاحب بیمار بھائی یہ کہہ لے کہ کب جڑی میری تقریر موچی دعا کرو, بیٹھو گڑبڑ نہ کریا کرو. لوگ تے سینکڑے میل سفر کر کے رائے ون جا کے دعا کر دیں, تسی آئے تر جاندے ہو. آمین اونچی کہنا وہابیاں والی. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین. اے میرے اللہ اپنی توحید کی سمجھ عطا فرما, اپنے پیغمبر علیہ السلام سچا تابعدار بنا. میرے مولا جڑے دکھی نے دکھ دور فرما, جڑے پریشان نے پریشانیاں دور فرما. اللہ جڑے تیرے بندے بیمار نے صحت کاملہ عطا فرما. میرے اللہ جڑے بے اولاد نے نیک اولاد عطا فرما. میرے مسلک دا اللہ غلبہ تے چرچا فرما. اللہ مسلک اہل حدیث دا غلبہ تے چرچا فرما. اے میرے مولا اے جتھے اج تیرے نام دا جلسہ ہویا, تیرے نبی دی شان دا جلسہ ہویا, اللہ اس جگہ نو توحید و سنت دا عظیم مرکز بنا. اللہ تیرا اے بندہ فقیر یزدانی جدو پھر آئے تیرا گھر سونا بنیا ہوئے. اللہ جن اج حصہ پایا اللہ دے گھراں نو آباد فرما.
اے میرے مولا جڑے سوچا چجے بھی پے نے چنگی سوچ دیوی جنہ کچھا ہاتھ دیتے نے اللہ جیباں چ پوا دے اے میرے مولا جنہ تیرے گھر دی تعمیر واسطے اج بنیاد رکھ دیتی ہے نیو رکھ دیتی ہے میرے ربا تو انہاں دے کاروباراں نو آباد فرما